حضرات گرامی، پچھلے جمعے سن 4 ہجری دا بیان مکمل کیتا۔ سن 5 ہجری دا بیان شروع ہو رہا ہے۔ جدوں ہجرت دا 5واں سال شروع ہویا تو اس سال دا تیسرا مہینہ ربیع الاول۔ ربیع الاول سن 5 ہجری وچ دومت الجندل، غزوہ دومت الجندل ہویا، لیکن اس دے وچ لڑائی دی نوبت نہیں آئی، قتال نہیں ہویا۔ پھر 5 ربیع الاول شریف دا 8واں مہینہ شعبان المعظم آیا۔ اس دے وچ غزوہ بنی مستلق ہویا اور قبیلہ بنو مستلق نو شکست فاش ہوئی۔ مسلمان مجاہدین فتح یاب ہو کے واپس آ رہے سن کہ رستے وچ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا ہار گم ہویا۔ اس ہار دی تلاش وچ ام المومنین قافلے تو پیچھے رہ گئیاں، چنانچہ منافقین نو موقع مل گیا اما عائشہ تے بہتان لان دا، جس نو واقعہ افک کہندے نے۔ یہ بھی بڑا دردناک واقعہ ہے۔ اس دا بیان کسی ہور ویلے رکھ چھوڑنے ہاں۔ ذرا تصور کرو، میری اور تہاڈی بیوی دے اتے اگر کوئی الزام لائے، تہمت لائے، تو ساڈے دل دا کی حال ہوئے گا؟ اتھے اللہ دے پیارے حبیب سید الانبیاء صلی اللہ علیہ وسلم دی او بی بی، او زوجہ جس دے نال نبی کریم نو سب نالوں زیادہ پیار سی، ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی۔ اللہ نے انہوں نے امتحان دیتے، آزمایا، پھر شانہ بھی بڑیاں، کیونکہ جتنا کسی دا مقام وڈا اونا امتحان وڈا۔ اس امتحان وچ سرخرو ہوئیاں اللہ تعالیٰ نے قرآن حکیم دی سورہ نور دے وچ پورا ایک رکوع انہاں دی شان وچ نازل فرمایا۔ واقعہ انشاءاللہ پھر سے کدے تو اے شعبان سن 5 ہجری غزوہ بنی مستلق وچ فتح یاب ہو کے واپس آ رہے سن، تو سرکار دا چونکہ طریقہ سی کہ آپ قرآن اندازی فرماندے سن، جس زوجہ مطہرہ دے نا قرآن نکلدا سی اونوں سفر وچ نال لے جاندے سن۔ اس دفعہ حضور دی ہمراہی اما عائشہ صدیقہ سن، تو یہ واقعہ افک پیش آ گیا۔ پھر سن 5 ہجری دا 11واں مہینہ ذیقعد دا مہینہ، اس دے وچ غزوہ احزاب پیش آیا۔ اسی اس دا بیان اج شروع کر رہے ہیں۔ ان دے اسباب کی سن، وجہ کی بنی اس غزوہ احزاب دی؟ پیچھے تسی سنیا کہ سن 4 ہجری وچ قبیلہ بنو نزیر، جو یہودیاں دے 3 قبیلیاں وچ ایک قبیلہ سی، بد عہدی دی وجہ تو اور حضور علیہ الصلوۃ والسلام نو شہید کرن دی سازش دی وجہ تو اس قبیلے نو حضور نے جلا وطن کر دیتا، شہر بدر کر دیتا، مدینہ منورہ تو کٹ دیتا۔ ہاں ایک کرم فرمایا کہ سواریاں بھی آدھے کولوں دیتیاں، 600 سواریاں نال دیتیاں اپنے کولوں، اور فرمایا اپنے گھر دا سامان جداد جو کچھ تسی لے جانا ہے لد کے لے جاؤ۔ اور ایک قبیلہ بنو نزیر یہودیاں دا
جلا وطن ہو کے خیبر دی وادی القرا وچ جا پہنچیا، اُتھ جا کے انہاں نے ڈیرا لا لیا اور اپنی جلا وطنی دا انتقام مسلماناں کولوں لین واسطے قبیلہ بنو نذیر دا جو سردار حی بن اخطب سی، اس نے عالم بھی سی یہودیاں دا اور سردار بھی سی، حی بن اخطب اور کنانہ بن ربی وغیرہ جو یہودیاں دے سردار اور رئیس سن، انہوں نے مکے جا کے قریش، کفار قریش، مکے دے کافر قریش نو مسلمانوں دے خلاف جنگ تے اکسایا۔ جنگ تو پہلے بھی کر چکے سن، جنگ بدر ہوئی، جنگ احد ہوئی، تو اس دفعہ انہوں نے جنگ تے اکسان والے اے یہودی بنو نذیر قبیلہ والے سن۔ قریش نو اکسایا، پھر قریش دے علاوہ ہور جڑے قبیلے سن، جویں قبیلہ بنی غطفان ہے، قبیلہ بنو سلیم ہے، قبیلہ بنو مرہ، قبیلہ بنو اسد اور قبیلہ بنی اشجع، یہ مختلف قبیلیاں نو مسلمانوں دے خلاف جنگ تے اکسایا۔ نہ صرف اکسایا بلکہ انہاں نو مسلمانوں دے خلاف جنگ اتے راضی کر لیا۔ یہ سارے قبیلے ان کٹھے ہو گئے، تقریباً 12 قبیلے سن، اور انہوں نے جو فوج ترتیب دیتی 12 قبیلیاں نے، انہوں دا لشکر جڑا ہے تعداد بھی 12,000 تک جا پہنچی۔ تو 12,000 دا لشکر جرار کفار دا مدینہ طیبہ تے اتے حملہ آبر ہون لئی روانہ ہویا، کہ اس ویلے مسلمانوں دی تعداد تے تقریباً 3,000 سی، جنہاں وچ منافق بھی سن، منافقاں نو شامل کر کے ہن 3,000 دا 12,000 نہ تو کوئی مقابلہ نہیں۔ تو وہ بھی اسے نیت دے نال اتھوں روانہ ہوئے 12 قبیلے 12,000 دی تعداد وچ، کہ ہن مدینہ شریف دی معاذ اللہ اٹ نال اٹ وجا دینی ہے، بندہ اسی چھڈنا کوئی نہیں۔ قریش دا سپہ سالار ابو سفیان سی، قبیلہ غطفان اور اس دے جو ساتھی قبیلے سن حلیف قبیلے، انہاں دا علمبردار عیینہ سی۔ زمیں سہمی ہوئی تھی آسماں چکر میں آیا تھا، کبھی اس دشت پر اتنا بڑا لشکر نہ پایا تھا۔ حضور علیہ الصلوۃ والسلام نو آپ دے جاسوساں نے دس دیتا، اطلاع کر دیتی کہ 12,000 دا جری لشکر مدینہ طیبہ تے حملہ کرن لئی آ رہا ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی مجلس مشاورت بلائی، کیونکہ حضور علیہ الصلوۃ والسلام اپنا ہر کام مشورے دے نال کردے سن۔ اللہ نے فرمایا سی وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ، اور نبی پاک نو تے رب نے فرمایا وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ، سنیا ہر معاملے وچ تو انہاں صحابہ کولوں مشورہ لیا کر۔ بلکہ 25ویں سپارے دی ایک سورت ہے 6 رکوعاں دی، ان دا نام ہی شورا ہے، مشورہ۔ تو مشورے دی بڑی اہمیت ہے، مشورہ کر لینا چاہیے۔ سیانے کہندے نے کوئی ہور نہ لبے مشورے واسطے، دیوار نال بھی مشورہ کر لو، بعد میں تسی اپنی مرضی کرو،
لوگوں کو مشورے لو، کوئی گل نمی سامنے آ جائے گی، ہو سکتا ہے جی گل تواڈے ذہن وچ نہیں ہے، کوئی نمی گل سامنے آ سکتی ہے۔ تو اللہ نے فرمایا وشاورہم فی الامر، اے حبیب تو انہاں صحابہ کو مشورہ کر لیا کر، فیضا عزمتا، تو پھر جدوں تیرا دل کسے ایک پاسے جم جاوے، ایک فیصلے تے تو پہنچ جاویں، فتوکل علی اللہ، پھر بیڑی ٹھیل دے تے اللہ اتے بھروسہ کر۔ چنانچہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جس ویلے صحابہ نو بلایا مشورے واسطے، اور آپ نے فرمایا، کہا اس مرتبہ سب سے بڑا سیلاب آتا ہے، کیونکہ جنگ بدر ہوئی سی تے کفار کنے سن؟ 1000، 313 دے مقابلے وچ 1000۔ پھر جنگ احد ہوئی، 750 دے مقابلے وچ کفار دی تعداد سی 3000۔ یہ پہلا موقع سی کہ ہن 12000 دا لشکر، ایک لشکر نہیں بلکہ کوئی قریش اور نال مختلف قبیلے جڑے نے اور رل کے حملہ کر رہے ہیں۔ اس والے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہن سیلاب آ رہے ہیں۔ کہا اس مرتبہ سب سے بڑا سیلاب آتا ہے، عرب کا منتخب مجموعہ احزاب آتا ہے۔ احزاب حزب دی جمع، حزب کہندے نے ایک فوج نو تے احزاب کہندے نے فوجاں نو، تے فرمایا عرب دا منتخب شدہ احزاب یعنی فوجاں آ رہی نے، تمہاری رائے کیا ہے، کس طرح ہو سد باب اس کا، بتاؤ کس طریقے سے دیا جائے جواب اس کا۔ اس میٹنگ وچ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ بھی موجود سن، کیونکہ یہ اسی گل کر رہے ہیں سن 5 ہجری، وہ بھی اخیر دی 11واں مہینہ ذقعد 5 ہجری، تے حضرت سلمان فارسی سن 2 ہجری وچ اسلام قبول آپ نے کیتا سی، 3 سال ہو گئے سن حضور دے صحابی بنیا حضرت سلمان فارسی دی۔ اس ویلے عمر کنی سی؟ 230 سال۔ بڑی لمبی عمر پائی۔ سن 5 ہجری ہے، کملی والے نے سن 11 ہجری وچ وصال فرمایا، تو سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اس کے بعد بھی کئی سال تک زندہ رہے، بڑی لمبی عمر پائی۔ تو حضرت سلمان فارسی نے مشورہ دیتا کہ حضور، فارس کہندے نے ایران نو، او ایران تو آئے سن، فارس ایران دا پرانا نام فارس ہے، کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے ایران وچ یہ رواج ہے کہ جدو دشمن پج کے آ جاوے، طاقت وچ ہوے زیادہ، تعداد وچ ہوے زیادہ، تے مقابلہ کرنا ممکن نہ رہے، تے اسی لوگ ایران دے وچ خندق کھود لینے ہاں تے دشمن دی پیش قدمی روک دینے ہاں، خندق نو ویکھ کے دشمن اس خندق نو پھر پھاند نہیں سکدا، تو لہذا دشمن رک جاندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت سلمان فارسی دی اس رائے نو اور مشورے نو پسند فرمایا، اور صحابہ نو فرمایا کہ بھئی تیاری وٹو تے مدینہ شریف دے آلے دوالے خندق کھودو۔ خندق جڑی ہے وہ مدینہ شریف دے آلے دوالے تقریباً 3 میل بندی سی، وہ جگہ بندی سی جو خندق کھودنی سی۔ تو آپ نے اپنے سارے صحابہ نو 10 دیاں ٹولیاں وچ تقسیم کر دیتا، اور ہر ٹولی دے ذمے لگایا کہ ہر ٹولی نے 40 گز خندق کھودنی ہے۔ 10 دی ٹولی، ہر ٹولی دے ذمے 40 گز خندق کھودنی ہے۔ یہ چوڑی کنی ہوئے گی؟ 5 گز، تو گہری کنی ہوئے گی؟ وہ بھی 5 گز۔
اپنی چھت کنی اچھی ہوئے گی؟ نہیں فٹاں نہیں گزاں گل کرو، کیونکہ گز کی گل ہو رہی، 4 گز 12 فٹ تے کھڑی، تو تسی اندازہ لاؤ کہ یہ 4 گز ہے، تو ہوں 5واں گز بھی بچ پاؤ تو خندق کنی گہری ہوئے گی؟ چنگی گہری ہو جائے گی نا، نہر نال تو چوکھی گہری ہوئے گی، نہر اینی گہری نہیں ہوندی۔ حضور دی تدبیر دیکھو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بطور سپہ سالار، فوج دے سپہ سالار، تسی سرکار دی جس حیثیت نو ویکھ لو، بطور جج، بطور قاضی حضور دے فیصلے ویکھ لو، بطور نبی سارے نبیاں دا لاڑا، سید الانبیاء، ہر حیثیت دے وچ سبحان اللہ۔ ہن جدو جنگی فیصلہ حکمت عملی ترتیب دیتی جا رہی، آپ نے فرمایا خندق جنی گہری کھودنی اونی چوڑی کھودنی، تاکہ چوڑی اتنی ہو جاوے 5 گز کہ دشمن جڑا ہے اس نو پھلانگ نہ سکے، گہری بھی ہے، بچ اترے گا تو پھر خندق دے اتنے جو نگران نے، جو پہرے دار نے، خندق کھود کے چھوڑ تو نہیں نہ دینی، خندق کھود کے اتنے پھر پہرا بٹھایا اندر دی طرف شہر والے پاس سے، تاکہ بیرونی دشمن جدو آوے تو نہ خندق نو مٹی نہ بھر کے تے گزر سکے، کوئی پول بنا کے گزر سکے تے نہ وچ اتر سکے۔